ہن تسی اپنے لاڈلے پیارے تے انوکھے میزبان اختر سمیر، تساں میرے چینل نوں سبسکرائب لازمی کرنا، کیونکہ مینوں وی پتہ لگے بھئی تسی میری ویڈیو نوں لائک، شیئر تے پسند کردے ہو یا نہیں کردے۔ تے اے جناب ہن اگے اج دی جیہڑی ویڈیو ہے، تے اے جناب ہن بیر ہے جتھے اسی جاندے پئے آں تے تہانوں وکھاونا ہے بھئی اے بیر ہمیشہ اداں لگدے نیں جدوں کہ گرمیاں دا موسم آندا ہے تے فصل وی پکدی ہے۔ ہن اگوں وساکھ شروع ہونا ہے، اس توں پہلے جناب روزے وی آندے پئے نیں تے جیہڑے بیر ہن او اپنے جناب ہن فل پکن نوں تیار ہن۔ تے وی اساں رل کے کھاونے تے تساں وی ساڈے نال رہنا ہے۔ تے اے بیر ہے جناب، تسی ویکھ لو جناب، اے ہن کھاندے پئے آں اسی جناب۔ اس ویلے تاں نہیں، اے گرمی ہوندی ہے تے ساجرے کھویندے نیں یا شامی۔ تے اے ہن بیر جناب بالکل پک کے تیار ہو گئے نیں تے تسی جناب کھاؤ تے عیش کرو جناب۔ تے ساڈے بچے سارے آ گئے نیں مربعے دی سیر تے جناب۔ اے جناب رکھ نیں، ٹھیک ہے۔ تے او نال سڑک ہے جناب، او اے بوہڑ اے، اے جانور نیں تے اے عزیر وی آ گیا ہے۔ تے جناب اساں تہانوں بڑیاں سیراں کراونیاں، بڑیاں سیراں کراونیاں۔ تے جیہڑا میرا چینل ہے نا، اوہنوں سبسکرائب لازمی کرنا ہے۔ جیہڑی اگلی ویڈیو ہے، او تہاڈے کول اپڑ جاوے۔ اے جناب جامنو نیں، جدوں کہ اے سردی آئی، اے تے ساریاں جیہڑے درخت ہن، جامنو ہے یا ہور امرود ہے، یا جیہڑے وی ہن، امروداں دے تے پتے نہیں جھڑے، لیکن جامنواں دے پتے جھڑ گئے ہن۔ تے اس توں علاوہ جناب اے نال ہی آلو بخارا لگا ہویا، جیندے کہ پتے ہن جناب اے موسم بہار اے شروع ہو گیا تے پتے وی جناب نکل آئے تے ہن اے جلدی انہاں تے آلو بخارا وی لگ جاسی۔ تے اے جناب ساڈی واہی ہے جتھے کہ اسی پٹھے وڈھدے ہاں۔ تے اے جناب او سرسوں ہے جیہڑی کہ ہن پک کے بالکل تیار ہو چکی ہے۔ تے تسی ویکھ سکدے ہو جناب، اے سرسوں دا ہن جناب تیل وی نکلنا ہے تے ایندی کھل وی نکلدی ہے تے ہور وی ایندے بڑے فائدے نیں۔ اے نال جناب بھوں والی دھاڑ اے جناب او۔ تے اے جدوں پٹھے کتر لویندے نیں، ادوں جناب اے ڈھوراں نوں پویندے نیں۔ تے اے جناب آلو بخارا جیندے کہ پتے پہلے، ہن بہار آ گئی ہے تے ہن جناب بالکل ہن آلو بخارے وی لگنے تے جلدی لگ جاسن تے تہانوں اسی او وی وکھساں۔ تے اے امرود ہے جناب، اے کھجور ہے۔ اے جناب باڈی بلڈر آ گیا، تسی ایہدی باڈی ویکھ لو۔ تے اے جناب نال باجا وی وجا رہیا۔ تے کاکا ایڈے منہ کری جی، تساں سنی ایہدیاں گلاں بھئی کاکا کی آہندا ہے۔ تے اے باڈی بلڈر بنن دی کوشش کر رہیا، حالانکہ اے باڈی بلڈر ہے نہیں۔ تے اے جناب عزیر ودا ہے تے اے اپنی بی بی، ہیلو۔ اے جناب تسی میرا چینل ویکھ رہے ہو تے بچیاں دے اج چھٹی دا دن ہے تے بچے انجوائے کر رہے نیں۔ لیکن اج چھٹی ہے تے اج مربعے چ انجوائے کردے زلزلہ۔ تے جناب او وی پیدل بیراں لا رہیا، بیر کھاؤ اے۔ تے جناب چپ چپ کرو۔ زلزلہ آندا پیا ہے، تسی تیار ہو جاؤ جناب، او پیدل آ رہیا زلزلہ۔ تے جناب چھوٹا بچہ ہے جناب، بڑا پیارا۔ تے اچھا، حنظلہ ناں ہے، زلزلہ نہیں، مینوں آپ ہی حنظلہ، زلزلہ ہے۔ تے بچہ گر گیا ہے، ہن اٹھی رہیا ہولی ہولی، اے وی بیر کھاون تے آ رہیا۔ او جناب علی عبداللہ تے حذیفہ آ رہیا جناب او۔ تے اج چھٹی ہے تے بچے انجوائے کر رہے نیں مربعے چوں۔ تے کتنی بار بتانا ہے؟ جناب اے حذیفہ تے بی بی we نہا کے آئی ہے تے علی عبداللہ وی نہا کے آیا جناب۔ تے آ من نے او زلزلہ۔